جو کہنی ہے جو ساڑھے دو کی سلطان ہے وہ سردار قمر جی سے دیتے ہو تو آجے لگر دے میں بڑی کرپا اللہ نے سردار دی بڑا تحاس کھول کے نہ نے کبتا تحاس لکھیا مدکی دی جانت بہت تک لکھی گئی مدکی دے شی گھانا جیور اور ساری کھول کے نہ نے کتی تے کبتا دے وہ پھر کمر کرو مانا کیتا تے داسا دے جبے دوارا وہ قید جڑی ہے ریلیز پھر انہوں نے کلوں پارا جنا ساری قوم دے وچ ہویا بہت گھٹ اتہاس لکھیا گیا کلوں کا رہتا ساری قوم فوج فلوسا نے کر کے وہ بھی اتہاس تیار کر دیتا تے انہوں نے کلوں تو لکھی کرتا بابا بندہ سنگھ بہادر جب مانو بات بنا کی تو بندہ سنگھ بہادر جا کے پنجاب کی دھرتی نوں بھیجیا سمانے نوں سناوے نوں بھیجیا تے جیویں لاکے نگارے تے چھوٹا سرحد تے چڑھائی کیتی جیویں گرو کے لالا دا بدلا لین واسطے صوبہ سرحد تے کیتی چڑھائی بابا بندہ سنگھ بہادر دے لاکے نگارے چھوٹا سب سری کال دے نگارے لا کے جیویں ٹٹ کے پے وے کیوں پیار کیتا ماں جتے جا سوتے